پیغام آ گئے نے. اللہ اکبر کبیرہ. حضرات ذرا توجہ کرتے جانا, نبی دا کرانا ہے, نبی دا کرانا. میرے پیغمبر دے, یہ تو نبی دیاں بیویاں سن نا. تو میں تینوں گل سناواں, نبی دی لاڈلی بیٹی سیدہ فاطمہ. سارے نہیں بولے, محبت نال بول, پیار کر درا بی بی فاطمہ دے نال رضی اللہ تعالی سلام اللہ علیہا, کروڑوں بار سلام اللہ علیہا, سلام اللہ علیہا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا. ایجی کر کے نا علی نے کیا سونے ہو اپنی بیٹی نو, اپنی بیوی نو کیا, فاطمہ تیرے ابو دے کول بڑے ملازم آئے نے, غلام آئے نے, تے جا تم ہی کو جا کے مطالبہ کر لیا. بے چھالے پی گئے نے تے مشک چک چک کے جی اتنے بھی نشان پی گیا ہے, تو جا میری گھر والی اپنے ابو دے نال جا کے مطالبہ کر. سیدہ فاطمہ اپنے سر دے تاج علی المرتضیٰ دا پیغام لے کے ٹر پیندیاں نے, اپنے ابو دے گھر دے اندر پہنچ دیاں نے. واہ میں صدقے تے قربان جاواں, میں صدقے تے قربان جاواں. سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جدوں آوندیاں ویکھیا سیدہ فاطمہ نو تے فرماندیاں نے انجی فاطمہ ٹردی ہے جویں فاطمہ دا ابا محمد ٹردا ہے صلی اللہ. انجی ہے فاطمہ بول دیئے تے انجی او دے بولن دا انداز ہے جویں او دا باپ محمد کریم بول دائے. چال بھی انج دیئے تے بول تے گفتگو دا انداز بھی انج دائے. اے لوگوں فاطمہ دا اوہی کردار ہے جیڑا رب دی زمین تے فاطمہ دے باپ محمد مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم گھر وچ تشریف لے آئیاں, کوئی بھی نہیں بولیاں تے بالکل خاموشی نال واپس چلیاں جاندیاں نے. میرے محبوب پر پیچھے تشریف لے گئے, اے میری بیٹی فاطمہ جی ابو جان حکم فرمائے, بیٹی میرے گھر وچ آئی سے لگ دے جسے کسی چیز دا مطالبہ کرن لئی کوئی چیز منگل لی اپنے بابا دے کولوں آئی. بیٹی آؤندیاں نا اپنے باپ تے اپنی ماں دے گھر دے اندر, کدے نک منہ نہ وٹیا کر جوانا. میری یہ پینا جڑیاں بھابیاں دے روپ پہ آ کے بہ جاندیاں نے, اے بیچاریاں پردیس نہ کدوں کے دیکھتی. اللہ بیٹیاں دے نصیب چنگے کر دے. بیٹا خیر دی, نبی دی بیٹی نے بول دی, علی المرتضیٰ بول پیندے نے. تے میرے آقا مدنی کریم علیہ السلام نو عرضہ کر دینے, اے سونے ویکھے جی اپنی بیٹی دی حالت کیفیت کی ہو گئی ہے. میں بھیجیا سی جا کے اپنے بابا جام دے کولوں کسے غلام تے ملازمہ دا انتظام کروا دے. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے, اے میری بیٹی فاطمہ, اے میں ہوا یا میری بیٹی فاطمہ ہوئے, بیٹا تیرے باپ نو بھی مال نال کوئی سروکار نہیں تے تو اسے محمد دی بیٹی ہے, تینو بھی دنیا دے مال نال کوئی سروکار نہیں. بیٹی رات نو لیٹے بستر دے ہوتے 33 دفعہ سبحان اللہ, 33 دفعہ الحمدللہ, 34 دفعہ اللہ اکبر کہہ کے لیٹ جاویں, اللہ ثواب بھی دے گا, اللہ تھکیواں بھی دور کر دے گا. ایک دن سیدہ فاطمہ گھر وچ تشریف لیاندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہا, تے میرے آقا مصلی تے بیٹھے نے, اللہ دی عبادت دے اندر مصروف نے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا سلام پھیرن دا انتظار پیاں کر دیا نے. ادھر میرے محبوب نے سلام پھیریے تے میرے نبی دیاں نظراں اپنی بیٹی اپنے جگر دے ٹکڑے, اپنے جگر دے ٹکڑے سیدہ فاطمہ اپنے دل دے ٹکڑے سیدہ فاطمہ تے جا پیندیاں ہیں. تے میرے آقا مدنی کریم علیہ السلام نے فرمایا سلام پھر گئے, بیٹا خیر سی کدھر آئے ہو؟ ابو جی اج اینے دن ہو گئے نے تواڈی بیٹی دے گھر وچ فاقے نے, کھان نو چیز نہیں. تے میرے آقا مدنی کریم علیہ السلام نے پھر فرمایا بیٹا تو کیویں دے جملے اپنی زبان تو ادا کر لینے.
اج اینے دن ہو گئے نے جے بیٹا بھوکا ہے فاطمہ بھوک دے اندر برداشت کر رہی ہے تے فاطمہ تیرا بابا محمد بھی تے کئی دنوں تو بھوکا ہے اب ویکھ لے تیری مامی عائشہ صدیقہ بھی انجی بیٹھی ہے اج کئی دن ہو گئے نے ساڈے گھر دے اندر چولہا نہیں چلدا پیا اساں اگ نہیں چلائی بیٹا اج تو کیویں سوچ لیا ہے اج تیرے دل اندر خیال کیویں پیدا ہو گیا ہے جیڑا نبی دا گھرانہ ہے نبی دے گھرانے نو دنیا دے مال نال کوئی سروکار نہیں دنیا دے مال نال کوئی سروکار نہیں بیٹی دے دل اندر جدوں اے گلاں پہنچ دیاں نے دماغ اندر محمد کریم علیہ السلام دے آوازیں پہنچ دے نے کنا دی سماعت نال ٹکراندے نے جڑے مصلی تے فاطمہ دا بابا بیٹھا ہے نا او دے نال ننگی زمین تے سیدہ فاطمہ نے اپنا متھا زمین تے رکھ دیتا تے زارو قطار رون لگ پیندیاں نے نالاندیاں نے میرے اللہ منو معاف کر دئی میں تے انجی وقت پاس کرا گی جسے میرے بابا محمد پاس کر رہے میں تے انجی وقت پاس کرنا ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ میرے پیارے محبوب مدنی کریم علیہ السلام نے فرمایا لوگوں جن نے تکلیف دی تھی فاطمہ نو انہیں فاطمہ نو تکلیف نہیں دیتی بلکہ محمد نو تکلیف دیتی ہے جن نے پریشان کیتا فاطمہ نو انہیں فاطمہ نو پریشان نہیں کیتا انہیں میں محمد نو پریشان کیتا ہے جن نے فاطمہ نو راضی کیتا ہے انہیں فاطمہ نو راضی نہیں کیتا انہیں محمد مصطفیٰ نو راضی اور لوگوں فاطمہ تو زہرا راضی محمد مصطفیٰ راضی محمد مصطفیٰ راضی نہیں عرش والا خدا راضی عرش والا خدا بھی راضی ہے حضرات توجہ کر دے جانا میرے محبوب پیغمبر علیہ السلام دا کرانہ ہے میرے نبی دا کرانہ جدے بارے جو میں اے ہوئی تو جملے پہ ادا کرنا ذرا غور کردہ جائیں ذرا نبی دا کرانہ بڑی شان والا ہے اے آشیانہ بڑی شان والا میرے آقا مدنی کریم علیہ السلام نے فرمایا اے میرے بیٹی فاطمہ یہ ابو جان فرمائیے آقا فرما دے اے میرے بیٹے فاطمہ دنیا دیا انہا مصیبتاں دے صبر کریں گی انہا ٹنشنہ پریشانیاں دے صبر کریں گی تے یاد رکھ رب دی طرف پیغام تیرے لئے اللہ نے تینوں پورے جہان دیا عورتاں باب آدم تو لے کے قیامت تک جنیاں بھی عورتاں رب دی جنت جان گیا اونا ساریاں عورتاں دا سردار تینوں میرے رب نے بنا دیتا ہے اے نبی دے دل دی بہار فاطمہ بول چھوڑو یار نبی دے دل دی بہار فاطمہ نبی دے دل دا نبی دے کردہ ہے شنگار فاطمہ حسنان دی ہے امام فاطمہ اور جنتی عورتان دی سردار فاطمہ میری ماں فاطمہ تیری ماں فاطمہ میں تیری عظمت تو اپنی جان قربان کر دیا اپنا مال اپنی اولاد قربان کر دیا حضرات پھر بھی حق ادا نہ ہوئے حضرات میرا ایمان ہے میرا ایمان مکمل نہیں ہوندا جب تک میں سیدہ فاطمہ نال اپنی محبتاں دا اظہار نہ کر لواں اے سیدہ فاطمہ کول نے میری ماواں بھی آئیاں میری بہناں بیٹیاں بھی آئیاں نے میرے محبوب پیغمبر نو پتہ چلیا میری بیٹی فاطمہ بیمار ہے نبی اپنے یاراں سمیت آ جاندے نے دروازہ کھٹکھٹایا کون اندروں سیدہ فاطمہ دیا آواز آیا جواب دیتا میرے مصطفیٰ نے بیٹی تیرا بابا محمد تیرے دروازے تے آیا مینوں اندر آن دیا اجازت دیتیاں جان میری بیٹی فاطمہ میں کلا نہیں میرے نال میرے یار بھی نے میری بیٹی دی عیادت واسطے آئے میری بیٹی دی خیر خیریت لین واسطے آئے اندروں آواز آن دیا ابو جان تسی تے اندر آ سکدے ہو پر تواڈی یاراں نو اندر آن دی اجازت نہیں میرے آقا فرماندے کیوں بیٹا فاطمہ کیوں نہیں اجازت
ابو جی میرے کول ایڈی چادر نہیں کہ میں تواڈے یاراں تو پردہ کرن واسطے اپنے وجود نوں ہی ڈھانپ لواں۔ میری یہ بھیڑا اپنے خامد دے گھر دے اندر طرح طرح دیا نعمتاں کھا کے بھی شکر نہیں کر دی، طرح طرح دیا نعمتاں کھا کے بھی اللہ دا شکر ادا نہیں کر دی۔ اللہ دے شکوے بھی کرنی ہے، اپنے خامن دے شکوے بھی کرنی ہے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ سیرت دے اندر لکھیا نہیں کر گے، میرے آپ کا آقا نے اے کملی پاک چادر جیڑی ہے اے دیوار تو اندر والے پاسے سٹی ہے۔ سیدہ فاطمہ اپنے بابا دی چادر لے کے اوڑی ہے، پھر چادر لے کے دروازہ کھولیا، میرے آقا اپنے یارہ سمیت بی بی فاطمہ دے گھر وچ تشریف لے اوندے نے۔ اے نے وہ لوگ جنہ دے کرانے نو سلام ہے، جنہ نو عزتاں ملیاں، شاناں ملیاں، جنہ نو مقام ملیا۔ فرمایا بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا، سیدہ فاطمہ سلام اللہ علیہا، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ حضرات غور کر دے جانا، رضین دے جایا جے میرے بھائیو، اے سیدہ فاطمہ نے آخری ویلا ہوندے سیدنا علی المرتضیٰ نو فرماندیاں نے اے میرے پیارے علی، جدو میری روح قبض ہو جائے، اللہ دے نال فاطمہ دیا ملاقاتہ دا ویلا آ جائے، اے میرے علی منو تو قبر چ دفنانا ہے، جدو قبرستان لے کے جانا ہے تے رات دے ہنیرے وچ لے کے جاویں۔ کیوں فاطمہ؟ اے میری گھر والی حسنین دی امی جان، کیوں فاطمہ؟ اے کیویں کر کے گلاں پہ کرنی ہے؟ میں محمد دی بیٹیاں، سارے نہیں بولے، میں محمد دی بیٹیاں صلی اللہ علیہ وسلم، اس پیغمبر دی بیٹی دے وجود دے ہوتے کسے غیر محرم دیا نظرہ نہیں پئیاں جب تک میں حیات رہی ہوں۔ تے میرا خیال ہے جدو میں فوت ہو جاواں، میری میت تے میرے جنازے تے بھی لوکاں دی نظر نہ پوے، پردے دے اندر لے کے جاوی۔ اے سیدہ فاطمہ، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، اے میری بہنا سیدہ فاطمہ دے دکھ دے اندر تینوں بھی دکھ تے ہو گئی ہے، آنسو تے آئی گئے نے، لیکن کدے سچے سوچئے ذرا کہ اے فاطمہ پیغام دے گئی ہے کہ کائنات تو سب تو پاک محمد دی بیٹی ہے، تے کائنات جو سب تو زیادہ پاک بی بی سیدہ فاطمہ ہے، تے اے پاک بی بی پردے دا احترام کر دیئے، تو پردے دا احتمام کیوں نہیں کر دی؟ تو پردہ کیوں نہیں کر دی؟ اللہ اکبر، تو بی بی فاطمہ نالو زیادہ پاک ہو گئی ہے، تو زیادہ پاکیز ہے، تیری نظرہ زیادہ پاک ہو گئی نے، فاطمہ تو زہرا دیا نظرہ پاک نہیں۔ کیوں یہ گل سوچ بیٹھی؟ جنت دیاں عورتاں نے